الف تو لے کے والناس دی سین تک ایک ایک حرف تے زبر تے زیر تے مصطفیٰ دے سجنہ نے پیرا دیتا سی. لاپرواہی نہیں کی تھی مصطفیٰ دے سجنہ نے. اج لوگ کہندن کمال جبریل دا سارا قرآن بغیر کسی ملاوٹ تے تحریف تو رب تو لے کے لوح محفوظ تو لے کے مصطفیٰ دے سینے اطہر تے لے کے آ گیا. میں کیا کمال جبریل دا نہیں, جبریل تے فرشتہ ہے, انہوں کی پتہ ملاوٹ کی ہوندی ہے, انہوں کی پتہ بے ایمانی کی ہوندی ہے. یا تے فرشتہ ہے, اگر کمال ویکھ نہیں پھر ابو بکر ول ویکھ, جے کمال ویکھ نہیں پھر فاروق اعظم ول ویکھ, جے کمال ویکھ نہیں پھر عثمان ول ویکھ, جے کمال ویکھنا چاہتا پھر علی مرتضیٰ ول ویکھ, جنہاں نے تن من دھن قربان کر کے, نسلاں قربان کر کے, کاروبار قربان کر کے, اولاد قربان کر کے مصطفیٰ دے دین اسلام تے پیرا دے کے اعلان کر دیتا, کملی والیا قیامت دی صبح تک صدیق روے نہ روے, عمر روے نہ روے, عثمان روے نہ روے, علی روے نہ روے, قیامت دی صبح تک ایس قرہ عرضی تے یا خدا دا نام رہے گا یا مصطفیٰ دا نام رہے گا.